لو جی، جیہڑا اج دا دن ہے تے رات جیہڑی ساڈے واسطے نا اوکھی ہے، بہت مشکل ہے، کیونکہ ساڈے نالوں زیادہ جیہڑی ہے نا جنت واسطے مشکل ہے کہ سانوں سمجھ نہیں آندی اس کہ کی کریے ہن۔ چھڈ کے۔ چل، ہن گزارا تاں کرے گا۔ چلو جی، بسم اللہ کردے ہاں جی۔ اے لو۔ الفی نال ہی نہیں ٹک رہیا یار، ایہدی کوئی سمجھ نہیں آ رہی۔ ماشاءاللہ جی، السلام علیکم یوٹیوب فیملی۔ پکھا چل رہیا جی ساڈا کولر، تے دادی پوتی دے کم ویکھو۔ امی، امی، سر تے دوپٹہ لے لو، اذان ہو رہی جی صبح صبح۔ لے لیا جی؟ ہیں؟ اوئے امی نوں ایویں شغل کیتا، امی نوں پتہ ہی نہیں۔ صبح 6 دا جی ٹائم ہے تے دادی پوتی خوب انجوائے کر رہے ہیں۔ ہاں جی مقدر، ناشتہ بن گیا؟ چاہ دے۔ چاہ نہیں بنی۔ ہیں؟ چاہ نہیں بنائی ہیگی، شکر وی ختم ہو گئی ہے، چینی وی ختم ہو گئی۔ نہ شکر نہ چینی۔ ہاں جی۔ تے پتی؟ پتی وی نہیں ہیگی۔ تنے چیزاں نہیں ہیگیاں۔ شاباش تیرے بھائی۔ اے روٹی کتے دی پکائی آ؟ ہاں جی۔ میں کہیا میزبان نوں۔ او میں کہیا راتی، اساں راتی کہہ رہے ہاں، صبح صبح تو کتیاں دا پچھدی سی نا۔ میں کہیا پتہ نہیں کتیاں دا کیوں پچھدی پئی۔ روٹی پانی سی۔ ہاں۔ اگے دراصل جی روٹی جیہڑی بچ جاندی سی نا، فیر میں باہر جا کے آپ ہی کتیاں نوں پا آندا سی۔ اج ایہنے سپیشل میرے کول پچھیا تے سپیشل کتیاں واسطے روٹی بنائی ہے سکیاں دو۔ چلو جی، اللہ پاک بڑا رحیم ہے، کریم ہے۔ آ جا مقدس، کنڈی لا لا، فیر میں کتیاں نوں روٹی پا کے آنا۔ میں جی شاپر روٹیاں پا رہیاں، ہن کتے لبھدے آں جا کے تے لبھ کے انہاں نوں پا آنے۔ کیونکہ کتے کسے کسے ٹائم ایتھے ہوندے تے کسے کسے ٹائم ہوندے ہی کوئی نہیں۔ ہاں، خالی جگہ تے ہوندے ہی۔ ہاں۔ لو جی، بادشاہ تے بادشاہ دا وزیر جیہڑا دھپے ستا پیا، انہاں نوں اندر کداں اٹھاوے۔ تے نالے نا جیہڑا کولر پنکھا چلن ڈیا، اوہدی ٹھنڈی ہوا چلن ڈئی ہے نا، تے اس کر کے ستے جھٹ ستے رہن، تے آپے ہی اٹھن گے تے فیر چھاں تے کر دیندے چارپائی۔ تے کیونکہ باقی تے چارپائیاں جیہڑیاں میں چک دتیاں وا، کچھ میں چارپائی کچن چ ڈاہ دتی، اک کمرے چ ڈاہ دتی ہے، سارا کم ہو گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے، الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں سٹارٹ۔ جداں کہ تسی دیکھیا نا کہ صبح دے ٹائم اسی ویڈیو بنائی سی تے پر گرمی انی زیادہ سی کہ ساڈے کول ولاگ ہی نہیں بنیا۔ نالے نا موبائل جیہڑا وا کدی کم کردا، کدی نہیں کردا۔ گرمی دی وجہ توں نا موبائل گرم ہینگ ہو جاندا تے فیر چلدا ہی نہیں ہیگا۔ جی سالن جیہڑا ختم ہو گیا سی تے میں کہیا سالن دے وچ اج بنانی آں پیاز، ٹماٹر تے مرچاں جیہڑیاں فرائی کراں گی۔ پیاز، ٹماٹر تے مرچاں جیہڑیاں، تے ٹماٹر جیہڑے کٹ لینے آں۔ تے تسی دیکھ رہے ہونے کہ انی پاگل ہو گئی ہے تے انے زیادہ پیاز بنان لگی۔ انے زیادہ نہیں بنانے، بس تھوڑے جیہے پیاز فرائی کرنے، باقی رکھ لینے۔ السلام علیکم امی جان، آ جاؤ ہن دادی پوتی باہر کہ ایتھے ہی بہنا جے؟ نہیں، باہر بہنا کہ ایتھے ہی بہنا؟ ہاں۔ کیوں؟ سیک ہے؟ اچھا، کھلا رہے ہو۔ دھپ انی تیز ہے نا جی، سیک جیہڑا نا اوہ بہت زیادہ، کیونکہ دھپ اجے تک تھوڑی جیہی اگے رہندی ہے، جان والی ہے، چلی جائے گی نا، فیر ویہڑے چ تھوڑا سکون ہو جائے گا۔ اوداں میں کولر شولر کڈھ کے پانی پا دتا مقدس، ہیں، تے میں باجی ہوراں نوں، اوہ کہیا، انہاں نوں فون آیا سی، ہیں۔ اچھا، ٹھیک۔ چھری لگ گئی؟ نہیں۔ ہور؟ زخم سیگا اوتھے تے اچھا، ہاں۔ ٹماٹراں دا پانی لگ گیا۔ اچھا، اچھا، چنن لگ گیا۔ الحمدللہ جی، میں جی ہن ایتھے باجی ہوراں پہنچیا۔ ایتھوں ہو کے فیر جانا بازار، امی واسطے سوئی لینی ہے، سلائی ترپائی کرن والی ہے۔ ماشاءاللہ جی، الحمدللہ، میں اپنی پیاری امی جان جنت دے کول آ کے بیٹھ گیا تے ماواں ٹھنڈیاں ہواواں۔ تے امی جی ہن لگدا جان دی تیاری کر رہے، کیونکہ باجی ہوراں کول سی امی ہوری، تے پتہ لگیا کہ امی ہوری جمعے نوں جا رہے نیں۔ کیوں باجی؟ کہہ تے رہیا بھائی، میں منع کیتا وا۔ اچھا، اچھا، یعنی کہ منع کر دتا۔ کنفرم نہیں اجے۔ پکھا چن اک واری رہن دے، ہوا چلی، گرم ہوا مارو، رہن دے۔ باہر دیکھنا۔ تے انشاءاللہ ہن امی نال گپ شپ لانے آں جی، فیر 10 منٹ بیٹھ کے تے فیر چلدے آں اگے۔ لو جی، میں امی ہوراں نال گیا سی تے امی میرے نال ہی ماشاءاللہ آ گئے تے پنکھا شنکھا چلا دتا، کولر چلدا پیا ماشاءاللہ، ٹھنڈا ہے۔ جنت کول کی ہویا، کی ہویا امی؟ او ادھر پنکھے لے منہ کرو، گرمی لگ رہی ہے۔ دراصل پنکھے وی اج کل جی کسے کم دے نہیں رہ گئے، گرمی اینی ہے، وچارے ٹھنڈی ہوا دے نہیں سکدے، مجبور ہوئے پئے۔ امی اوتھے ہو جاؤ، تہانوں ٹھنڈی ہوا لگے، اگے ہو جاؤ اوتھے پراں۔ لو جی ماشاءاللہ، امی دی دھی the phone آیا وڈی دا کہ امی نوں جی چھڈ جاؤ۔ امی منتاں ترلے کرن ڈئے باجی ہوری کہ امی نوں چھڈ جاؤ اک واری، امی نے چلے جانا فیر پکا۔ چلو فیر تہانوں چھڈ آواں۔ لے جی ہن امی وی فیر، امی نوں سنیہا ملنا چاہیدا ہے کہ مینوں پچھوں آواز آوے، امی پہلے تیار ہو جاندے آ۔ سلطان نہیں سوندا۔ سلطان نہیں سوندا؟ آہ دوسرا۔ قیس؟ اچھا، اینا وڈا ہو کے وی نہیں سوندا؟ قیس کہندا وی میرے کول۔ اچھا۔ چلو امی۔ زین کو امی دی بازو پکڑ۔ بسم اللہ۔ امی روٹی شوٹی کھا کے، جوس، کولڈ ڈرنک پی کے، ہر چیز کھا پی کے آ بیٹھے۔ ہن تہانوں تکلیف کرن دی کوئی ضرورت نہیں۔ کیوں امی؟ لو جی، الحمدللہ، امی نوں میں چھڈ دتا امی دی دھی کول۔ منجی امی دی پہلے ڈاہی ہوئی ہے۔ ترلے کرن لگ گئی سی کہ چھڈ جا عمران، خدا دا ناں ای، امی نوں چھڈ جا، چھڈ جا عمران، خدا دا ناں ای، امی نوں چھڈ جا۔ لو جی، الحمدللہ، گھرے میں پہنچ کے تالا لا دتا، کنڈی میں باہروں لا گیا سی۔ گھر دی صورتحال کچھ اس طرح دی کہ سارے سوں گئے، امی، مقدس، جنت گل، سارے سوں گئے، کیونکہ میرے موبائل تہانوں پتہ چلدا نہیں ہیگا، تھوڑی تھوڑی دیر بعد بند ہو جاندا، اس واسطے فیر چارجنگ لایا باجی ہوراں نے۔ تے ہن گھرے آیا تے انشاءاللہ تعالیٰ جی ہن ملاں گے جی صبح، کیونکہ جی رات ہو گئی ہے تے سارے جیہڑے نا ستے ہوئے آ۔ السلام علیکم، گڈ مارننگ، صبح بخیر سب میرے بھین بھراواں نوں۔ تے ماشاءاللہ جی صبح دا نا 8 وجے the time آ، 8، 8:30 دا۔ تے دیکھو دھپ کنی آ گئی ویہڑے دے وچ۔ تے کولر پنکھا وی جیہڑا دھو کے ہٹے سی تے ایہنوں تیل لگانا سی، اسی تیل لگا کے ہٹے آں۔ تے ہن ایہنوں اندر لاواں گے، کیونکہ جنت گل وی رو رہی ہے۔ برتن میں ایتھے رکھ دتے، میں کہیا سب توں پہلے نا جنت نوں پنکھا لا کے دینے آں تے اس توں بعد جیہڑے گھر دے جیہڑے کم نا اوہ میں کروں گی۔ تے ہلے میرے بسترے چکن والے ادھے پئے، منجیاں وی چکن والیاں پئیاں۔ تے کولر پنکھے دی جالیاں میں دھو کے ادھر سائیڈ تے کھڑیاں کرتیاں کہ آہ پہلے رکھ کے نے فیر جالیاں جوڑنیاں۔ تے کولر پنکھا تاں ہن بعد چ چکدی، کیونکہ کاکی جیہڑی نا امی کول قابو ہی نہیں آ رہی ہیگی، اوہنوں پہلے چپ کرا کے آئی۔ چپ جنت گل، میں آ گئی۔ ماشاءاللہ جی، اماں جی نے لگ گئے جنت گل دے نال، آرے لگ گئے۔ تے کمرے چ تہانوں کپڑے وغیرہ چیزاں کھلریاں نظر آ رہیاں ہونیاں۔ ایہہ کہ سمیٹن والیاں، پکھا چلن ڈیا تے چھاڑ وی اڈ گئے۔ تے ہن سارا کجھ جیہڑا نا بعد چ سیٹ کردے، پہلے باہر دا سمیٹ لئیے، اندر تے بندہ چھاں تے کر دیندا وا۔ تے کولر پنکھا وی الحمدللہ رکھ لیا وا۔ تے ہن اماں جی کہندے کہ تھوڑی دیر تک نا ایہنوں چلا لئیے۔ ہن جیہڑی چارپائیاں وغیرہ وی چکن والی، بسترے چک لینے آں تے فیر نا ایتھے صفائی کرنی ہے، کیونکہ کم وی تے اسی آپ ہی کرنا، کیونکہ فیر ایہہ کہ صبح دے ٹائم اٹھدی تے میں ٹائم نال ای آں، تے فیر وی نا کم ناشتہ وغیرہ کردے آں، بناندے آں، سارا ٹائم ہو جاندا ایداں۔ فیر اینا شکر اللہ دا کردے آں کہ جنت گل نوں نا اماں جی سنبھال لیندے تے میں کم کم کر لیندی۔ الحمدللہ جی، برتن وی میرے دھوتے گئے، صفائی وی ہو گئی تے برتن وی دھو لیا۔ تے ہن جا کے ایہناں نوں اندر رکھدے آں، کیونکہ صفائی ہو گئی نا تے مٹی نہیں پائی میں۔ جیہڑی شیٹ ہے نا وی گندی ہوئی پئی سی، میں کہیا ایہنوں وی دھو لینی لگی ہتھ، تاکہ صاف ستھرا ہو جائے۔ گھر جیہڑا نا مکمل صفائی کرنی چاہیدی۔ تھوڑی جیہی چھڈ دو تے فیر اوہدا فائدہ ہی نہیں۔ فیر مکمل صفائی جیہڑی کیتی نا، فیر سوہنا لگدا، فیر دل نوں وی سکون ہو جاندا کہ سارا محنت کیتی ہے تے گھر وی تے سوہنا ہو گیا۔ لو جی، جدوں نا اسیں دوپہرے کولر پنکھا چلایا نا تے چنگارے نکلے تار تے سوئچ سڑ گیا تے سوئچ ہن لیاندا وا۔ تے جیہڑا وا دوبارہ چلایا سیگا تے پنکھا تے کولر پنکھے دا جیہڑی اگلی سائیڈ نوں ایہہ والا حصہ، ایہہ والا ٹٹ گیا۔ ہن پنکھا وی نہیں چلن توں بیٹھے ہوئے آ۔ ہن ایہہ فیر صحیح کرانا پینا وا، کیونکہ ایہدی آہ جیہڑی ٹونڈی لگی نا، ایہدے اتے پنکھا لگا ہویا سی تے ایہہ ساری ٹٹ گئی۔ ایہہ جیہڑا نا پرزا ایتھے تک لگدا وا تے فیر اتے پنکھا لگدا وا۔ دھاگا لے آندا مقدس؟ ایہنوں جوڑن دی تے میں بڑی کوشش کیتی، الفی لائی اگے، ایہنوں جوڑ کے نا ایتھے نال الفی لا کے تے فیر اتے میں ریت پائی اے۔ ٹانکا ٹٹ گیا۔ ٹانکا ٹٹ گیا نا، فیر ریت اتے پائی اے تے فیر اوہ پنکھا لایا میں، فیر پنکھا ڈگ گر گیا۔ ہن جی میں ایہدے نال ایہہ کرن لگا جی، ایہہ نلکی جیہڑی نا، ایہہ میں مقدس نوں کہیا لے کے آ، ایہدے تے لپیٹ دے آ اتے، ایہدے اتے الفی پا کے یا ایہدے وچ الفی پا کے تے کل نال اتوں جیہڑا نا انج گھما دیاں گے تاکہ مضبوط ہو جائے گا۔ دھاگا نال لوہے تے الفی ٹک نہیں رہی دراصل۔ دوہرا کریا نا دھاگا، دوہرا۔ ہو گیا ٹائٹ؟ نہیں، اجے کتھے۔ کرو۔ چھڈ کے۔ چل، ہن گزارا تاں کرے گا۔ چلو جی، بسم اللہ کردے آں جی۔ آہ لو۔ الفی نال ہی نہیں ٹک رہیا یار، ایہدی کوئی سمجھ نہیں آ رہی۔ لو جی مقدس، آہ میں ٹھیک کروا لیا۔ لو جی، آخر کار مینوں جانا پیا ویلڈر کول۔ آہ دیکھو، ایہہ جی میں ویلڈ کروا کے لے آیا۔ آہ جیہڑی اگے لپی جیہی ہیگی۔ پہلے تے جی اسی دتا سی چھڈ کولر۔ میں کہیا جی مستری نوں فیر میں فون کیتا، مقدس کہندی جے نہیں بندا تے مستری نوں فون کرو۔ فیر میں مستری نوں فون کیتا، مستری کہندا یار میں اے سی سروس کر رہیا تے میرے کول ہن آ نہیں ہونا تے میں صبح نوں آؤ۔ تے میں کہیا چلو ٹھیک اے، فیر جی میں ایہنوں رکھ دتا۔ فیر جنت کول جی اوہ روئی اے، اوہنوں کدی لے کے انج جا رہیا جی، میں کدی انج جا رہیا، چپ ہی نہ کرے، گرمی اوہنوں اینی لگ رہی سی جی۔ فیر میں کہیا جی اللہ نوں یاد کر کے فیر میں شروع ہو گیا۔ میں کہیا جی ایہنوں کداں نہ کداں کھول کے، کیونکہ دراصل میرے کول کھل نہیں سی رہیا ایہہ والا موٹر۔ فیر جی اللہ نوں یاد کر کے زور زور لا کے کداں میں کھولیا تے جی فیر ویلڈ کروایا تے ہن ایہنوں لا دئیے ہیں۔ ہن میرا خیال اے ٹٹے گا نہیں، مضبوط ہو گیا۔ ٹانکا لگ گیا۔ ٹانکا لگ گیا نا۔ آہ ویکھ، دوڑ کے گیا، میں کہیا دکاناں بند ہی نہ ہو جان۔ صحیح۔ ہن جی ایہنوں انسٹال کرنے آں ایہدے وچ، انسٹال کر دئیے۔ انسٹال کی ہوندا اے؟ بند کرن والا کم اے۔ اوہی بند کرنا۔ چلو۔ لو جی، جیہڑا اج دا دن اے تے رات جیہڑی ساڈے واسطے نا اوکھی اے، بہت مشکل اے، کیونکہ ساڈے نالوں زیادہ جیہڑی اے نا جنت واسطے مشکل اے، کیونکہ اسی اک چیز صحیح کرائی دی اے، دوجی ساری خراب ہو جاندی اے۔ سانوں سمجھ نہیں آندی اسی کہ کی کریے ہن۔ تے ہن جیہڑا وا ساڈا کولر پنکھا وا نا، اوہ تے جیہڑی اے ڈونڈی جیہی نہیں پنکھا گھمدا ہیگا، اوہ ٹٹ گئی اے تے ہن اوہنوں دوسرا صحیح کروانا پینا، پنکھا اوہ چلدا ہی نہیں ہیگا۔ تے سوئچ جیہڑا وا اوہ وی خراب ہو گیا، سڑ گیا، چنگارے نکلے تے اوہ وی اگ لگی ماڑی جیہی تے اوہ وی سوئچ وی لتھ گیا۔ ہن دوبارہ سوئچ جیہڑا تے لا لیا تے جیہڑا پنکھا وا اوہ ہن صحیح کرنے والا رہ گیا۔ بجلی والے نوں فون کیتا وی پنکھا ساڈا صحیح کر جاؤ، تے اوہ کہندا کہ نا اج دی دیہاڑی کڈھو تے کل نوں میں آؤں گا۔ ہن اج دی دیہاڑی اوکھی کڈھنی پینی اے تے کل نوں کہہ رہیا کہ نا آن کے انشاءاللہ میں صحیح کر دیاں گا۔ ساڈے گھر دے وچ نا دو شہزادے نیں، اک تے اماں جی تے دوسرا جنت، کیونکہ ایہناں واسطے نا سانوں پریشانی ہوندی اے کہ گرمی مشکل نال وی گزارا ہوئے گا ایہناں دا۔ تے ساڈی جیہڑی آ کوئی نہیں ہوندا، سردی ہووے، گرمی ہووے، اسی تے اوکھے سوکھے گزارا کر لیندے آں، پر ایہناں واسطے زیادہ مشکل اے۔ تے ایسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی آں میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ تے ماشاءاللہ جی، اللہ سوہنے نے ہوا وچ لا چھڈی۔